دا قرآن والله دلل عظمت کتاب دے کامل قانون د شریعت کتاب دا رب نازل کرلے پا احمد نبی دے دا کل عالم د ہدایت کتاب دے دا کل عالم د ہدایت کتاب دا قرآن والله دلل عظمت کتاب دے کامل قانون د شریعت کتاب دا رب نازل کرلے پا احمد نبی دے دا کل عالم د ہدایت کتاب دے دا کل عالم د ہدایت کتاب دا خل منشور د جن دے کامل دستور د جن دا کلام د لا یزال بیدار شعور د جن دا قرآن دا پند و نصیحت کتاب دا سی نشتا بل دا معرفت کتاب دا رب نازل کرلے پا احمد نبی دے دا کل عالم دا ہدایت کتاب دے دا کل عالم دا ہدایت کتاب دا قرآن والله دلل عظمت کتاب دے کامل قانون دا شریعت کتاب دا رب نازل کرلے پا احمد نبی دے دا کل عالم دا ہدایت کتاب دے دا کل عالم دا ہدایت کتاب دا عمل کتاب بے شک افضل کتاب دا صراط مستقیم دا کامل اکمل کتاب ڈک لفصاحت دا بلاغت کتاب دے دا کل عالم دا قیادت کتاب دا رب نازل کرلے پا احمد نبی دے دا کل عالم دا ہدایت کتاب دے دا کل عالم دا ہدایت کتاب دا قرآن والله دلل عظمت کتاب دے کامل قانون دا شریعت کتاب دا رب نازل کرلے پا احمد نبی دے دا کل عالم دا ہدایت کتاب دے دا کل عالم دا ہدایت کتاب دا دے اسمانی کتاب کل نورانی کتاب لارد کامیاب خائی داد ایمانی کتاب داد پاک اللہ دا وحدانیت کتاب دے مدہ دل بر در رسالت کتاب دا رب نازل کرلے پا احمد نبی دے دا کل عالم دا ہدایت کتاب دے دا کل عالم دا ہدایت کتاب دا قرآن والله دلل عظمت کتاب دے کامل قانون دا شریعت کتاب دا رب نازل کرلے پا احمد نبی دے دا کل عالم دا ہدایت کتاب دے دا کل عالم دا ہدایت کتاب دا الہی کتاب دا آخری کتاب ہس شک پکی نیشت دے دا انقلابی کتاب اے سلمانا دا شفاعت کتاب اکڑا پر عمل دے دا حضرت کتاب دا رب نازل کرلے پا احمد نبی دے دا کل عالم دا ہدایت کتاب دے دا کل عالم دا ہدایت کتاب دا قرآن والله دلل عظمت کتاب دے کامل قانون دا شریعت کتاب دا رب نازل کرلے پا احمد نبی دے دا کل عالم دا ہدایت کتاب دے دا کل عالم دا ہدایت کتاب دے دا کل عالم دا ہدایت کتاب